السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں دے پے یوٹیوب چینل پہوڑ بادشاہ سنگت کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرنے سارے دوست ٹھیک ہو سو، خیر خیریت نہ رہو سو۔ سٹارٹ کرنے آج دی مزیدار ویڈیو سٹارٹ کرنے تو پہلے سارے دوستوں کو ریکویسٹ ہے کہ سارا چینل پہوڑ بادشاہ کر گن سو سبسکرائب تے آج دی مزیدار ویڈیو جڑے دوست ساکو فیس بک تے دے پے تا سارا پیج پہوڑ بادشاہ وہ بھی فالو کر گن سو تے یار میں نا آیا ودا ملودرا شہر دے وچ کام آئی تے اتھیں کہ موٹر سائیکل خراب تھی گئی تے میں کہ چلو انہاں کام ہی نال کرائی ونجا موٹر سائیکل دا کام کرائی رکھے می تے والوں ریس کر لا کر چکو بھائی چابی لا چا موٹر سائیکل دا کام کرا کے ویلا تھیاں تے میں ویڈیو اپلوڈ کر چھوڑاں تے باقی سنگت مہربانی کیتی کرو یار، جڑا نا سپورٹ کرو تے چینل جڑا نا بہت ٹھڈا تھیا پہ کافی دن تھی گئے تے خود میرا دل نہیں کرتا میں جڑا چینل کھول دے دیکھاں، اتنا ٹھڈا تھیا پہ۔ مہربانی کرے سو چینل سپورٹ کرے سو یار، چینل سبسکرائب کیتا کرو جڑے دوست دے پے تے مہربانی ہے تہاڈی محبت ہے۔ ملتے ہیں اگلی ویڈیو دے وچ، اللہ حافظ، گڈ بائے۔